سجدہ خدا اچ گزارے سونے تے چاند نے پہاڑ رہے خدا وچ خرچ کرے صفت مروہ دے دوران بھجدایا بے جرم قتل تھی ونجے اگر تیرے دل وچ اہلی دی ولا کوئی نہیں تو جنت دی خوشبو نوں سنگ سکدا استاد دا استاد سلطان الزاکرین بابا احمد بخش پٹی جڑا سونا ماحول بن منجیا او خوش ہو کے مسکرا کے جھوم جھوم کے گل کڑی کرندے ہیں نہ رل دنیا تے نہ بھل دنیا تے علی دا سان ملن مشکل اے معیار سرگوت دا اے معیار تے کھتی دا اینے ہاتھ اچے اچے میں بسم اللہ کراں خیبر دے تینو کسے سناواں سرگو دیالیو ایک قصیدے پڑھن والے قبراں چ وائیں سُتے جدا او قصیدے پڑھدے ہن انہاں دے نال 15 15 20 20 سوزی ہوندے ہن تے ہن بیماری سوزی اسی سارا عملہ الحمدللہ روزے نال کھلے کوئی غلطی ہو ونجے تے معاف کر چھڑے ذہن مدار کریں کسے سناوا یا سیدہ بزرگ اندر آگے بھجن نسن دے حال دساما ہن ذہن مدار کریں سرگو دیا لیو اپنے سمائے تو سسار نال دلا کے تو انوی ازماما تیر اپنے سوزن ازماما کی میں بھائی اے مٹھڑے ایک بند پڑھ ایک بند پڑھ اچھا میں بسم اللہ کراں آؤ یار
میں حاضر میں بسم اللہ کراں سائی میں حاضر اچھا میں بسم اللہ کراں سائی میں حاضر چلو ایک شعر اور پڑھ لو یہ مولا دی قسم میں اے میرے ذاکر بھی سامنے پتہ ہے دوبارہ پڑھیے اچھا میں بسم اللہ کراں میں حاضر علم سٹیا چکن کھلاوے ماشاءاللہ جی بڑی منظور تے مقبول مجلس ہے مالک کائنات بانیاں نے مجلس دی کاوش محنت عبادت شمار فرماوے بے نیاز بادشاہ تو سن لوگاں دا نیڑے دور تو ٹر کے آیا عبادت شمار فرماوے ذکر پاک دا صدقہ مالک کائنات ملک صاحب دے درجات بلند کرے مالک کائنات ملک صاحب دے بچیاں دی زندگی دراز فرماوے سادا تم امنی تشریف رکھو جناب دے سامنے شہباز پاکستان استاد و زاکری حاجی زوار جناب ملک امیر سنجافری صاحب خطاب فرمائے سن تے وقفہ نماز ہے وقفہ نماز دے فوراً بعد کافی سارے مولا مدہ خان عزت ماں پیر امجد علی شرائی صاحب جناب عرفان حیدر حادی دھرے